حضرت مجدد الفسانی رحمۃ اللہ تعالیٰ علیہ، یہ آپ کا نام نہیں ہے، یہ لقب ہے۔ اس سے پہلے میں ایک حدیث پاک آپ کے سامنے رکھتا ہوں جس کے بارے میں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا۔ یہ ابو داؤد شریف کی حدیث ہے کہ عن ابی ہریرہ فیما اعلم عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ روایت کرتے ہیں کہ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جان لو بے شک اللہ تعالیٰ ان اللہ یبعث لہذہ الامہ علی رأس کل مئۃ، ہر 100 سال کے آخر میں اللہ تعالیٰ ایک ایسے انسان کو مبعوث فرماتا ہے، یعنی بھیجتا ہے، من یجدد لہا دینہا، جو دین کی تجدید کرتا ہے، جو دین کی تجدید کرتا ہے، جو دین کو احیاء بخشتا ہے، یعنی دین کے آثار اس وقت مٹ رہے ہوتے ہیں، پھر اللہ تعالیٰ اس صدی کے آخر کے اندر ایک ایسا شخص نمودار کرتا ہے جو اللہ کے احکامات ہیں، جو اللہ کے شاعرہ ہیں، ان کی پھر وہ تجدید کرتا ہے، ان کو اوپن کر کے لوگوں تک پہنچاتا ہے، اور وہاں جہاں آثار مٹ رہے ہوتے ہیں وہاں اللہ کی دیے ہوئے احکامات کو پہنچاتا ہے۔ تو اس حدیث پاک سے مطلب یہ نکلتا ہے کہ مجدد میاں کہتے ہیں 100، یعنی 100 سال کے بعد۔ اس کا مطلب یہ ہے کہ اس مجدد کے جو آثار ہیں، جو اس کے احکامات کی پیروی ہے، جو اس نے دین پھیلایا ہے، اس کے آثار 100 سال تک زندہ رہتے ہیں۔ اس واسطے اس کو کہتے ہیں مجدد میاں، یعنی اس صدی کا مجدد۔ اور اللہ تعالیٰ نے شیخ احمد سرہندی رحمۃ اللہ تعالیٰ علیہ کو یہ شان بخشی ہے کہ ان کا لقب ہے مجدد الف۔ الف کا مطلب ہے 1000، یعنی آپ کے آثار اور آپ کی تبلیغ کا چرچا 1000 سال تک باقی رہے گا۔ اس واسطے آپ کو کہا جاتا ہے مجدد الفسانی رحمۃ اللہ تعالی علیہ۔ آپ کا نام تو احمد ہے، اور آپ 27 واسطوں سے، یہ خاص طور پر نقشبندی جو ہے، نقشبندی حضرات، ان کو مکتوبات شریف آپ کے پڑھنے چاہیے، جو آپ نے 323 ہیں یا 320 مکتوبات شریف ہیں نا، یہ آپ کے مطالعے میں ہر بندے کو پڑھنے، جو اردو سمجھتا ہے، اگر کوئی سمجھ نہیں آتی تو بندہ کسی رہنما سے سمجھ لیتا ہے، تو یہ اس کو پڑھنے چاہیے۔ یہ ایک ایسی چاشنی ہے، اندر روحانیت پیدا کرتے ہیں۔ کیوں؟ ایک تو حضرت مجدد الفسانی عقیدے کے اٹل تھے، عقیدے پر سمجھوتا نہیں کرتے تھے، چاہے وقت کا بادشاہ بھی آ گیا، ہاں جی، جس کی گردن نہ جھکی جہانگیر کے آگے، جس کے نفس گرم میں ہے گرمی احرار، ہاں جی، وہ سرمایہ ہے، وہ ہند میں سرمایہ ہے ملت کا نگہباں، اللہ نے جسے بر وقت کیا ہے خبردار۔ یہ اقبال کے شعر ہیں۔ اقبال کہتا ہے کہ جس کی گردن نہ جھکی جہانگیر کے آگے، جس کے نفس گرم میں ہے گرمی احرار، جس کے نفس گرم میں ہے گرمی احرار، وہ ہند میں ہے سرمایہ ملت کا نگہباں، وہ ہندوستان میں ملت کا ایک نگہباں ہے جس کو اللہ نے پر وقت کیا خبردار کہ اے میرے شیخ احمد، اے میرے نیک بندے، آج دین کو ختم کیا جا رہا ہے، دین میں تحریفات کی جا رہی ہیں۔ اللہ نے شیخ احمد کی صورت میں اس امت کو سرمایہ ملت کے وہ ہیں نگہباں، ہاں جی، اللہ نے ایک نگہباں مجدد الف ثانی کی صورت میں اس امت مصطفیٰ کو عطا فرما دیا۔ یہ نقشبندیت کی جو ہے وہ شان ہے، اور 27 واسطوں سے
मुजद्दिद अल-फ़सानी रहमतुल्लाह अलैह का शजर नसब जो है 27 वास्तों से, यानी कि 27 पुश्तों से हज़रत फ़ारूक आज़म से जा मिलता है। हज़रत फ़ारूक आज़म की औलाद हैं आप, हज़रत शेख मुजद्दिद रहमतुल्लाह ताला अलैह। ज़ाहिर सी बात है फिर उसके सामने जिसके नफ़ से गर्म है, गर्मी अहरार है, जिसके नफ़ से गर्म है, जिसकी गर्दन ना झुकी जहांगीर के आगे। इकबाल भी आख्या ना, जब मैं हाजिर हुआ शेख मुजद्दिद की लहद पर, वो खाक के है ज़ेर फलक मतल अनवार। इस खाक के ज़र्रों से हैं पोशीदा असरार, इस खाक के ज़र्रों से हैं रोशन ताबिंदा सितारे, इस खाक में पोशीदा है वो साहिब असरार। इकबाल को समझना, फिर इकबाल वाला ज़हन चाहिए बंदे हैं। इकबाल को समझना आम बंदे का काम भी नहीं। इकबाल आख्या जिसे मैं हाजिर होया ना शेख मुजद्दिद दी लहद कबर दे उत्ते, वो खाक है ज़ेरे फलक मतला या नवार हैं। अफलाक दे थल्ले मैनू एक नूर दियां किरना पियां नजर आंदियां ने शेख मुजद्दिद दी कबर दे उत्ते। वाह इकबाल वाह, तू अकीदा दस्या ही ऐ नहीं दस्या कि जेड़ा शरीक अकबर दा वही अकीदा, इमाम अहमद रज़ा बरेली तक वही अकीदा। अल्हम्दुलिल्लाह साडा भी वही है। उच्चा बोलो सुभान अल्लाह यारा। 27 वास्तों से हज़रत फ़ारूक आज़म से मिलता है। 971 हिजरी के अंदर आपकी जो है वो विलादत है। शेख मुजद्दिद रहमतुल्लाह ताला अलैह। आपके वालिद जो हैं शेख अब्दुल हक शेख अब्दुल अहद रहमतुल्लाह ताला अलैह। ये जब जवानी के आलम में जब हाजिर हुए ना, और ये भी याद रखें हज़रत को चारों सलासिल से खिलाफत हासिल है। शेख मुजद्दिद अल-फ़सानी को चारों सलासिल से, चिश्तिया से भी, सोहरवर्दिया से भी, कादरिया से भी, नक्शबंदिया से भी। नक्शबंदी सिलसिले से किससे हासिल है? हज़रत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह ताला अलैह से। जो औलिया से जिसकी मोहब्बत है ना वो समझते हैं, जिनके दिल में औलिया। और याद रख लें, मेरा अपना एक ज़ाती तजर्बा है कि अगर किसी के जिस्म की तरफ गुनाह ज़्यादा आ रहे हैं ना, इंसान समझता है कि मैं गुनाह ज़्यादा कर रहा हूँ, मैं गुनाहों में मुब्तला हो चुका हूँ, गुनाहों की लहरें, शैतानी लहरें मेरे जिस्म पर असर अंदाज हो रही हैं। वो किसी दरबार पर चला जाए, वहाँ कुरान शरीफ पढ़ के उसकी बारगाह में पेश कर दे, इंशाअल्लाह महीने तक गुनाहों की लहरें उसके करीब नहीं आएंगी इंशाअल्लाह, उस अल्लाह के नेक वली के सदके। जहाँ भी इंसान रहता हो, ये नहीं कि दादा साहब इंसान चल के जाए, अगर यहाँ कोई करीब मज़ार है या दादा साहब है या जिधर इंसान रहता है वहाँ चला जाए। क्यों? कि वहाँ अल्लाह की रहमत के जो है वो तजल्लियात का ज़हूर होता है। हज़रत शेख अब्दुल अहद रहमतुल्लाह ताला अलैह ये हाजिर हुए। सिलसिला चिश्तिया के बहुत बड़े बुजुर्ग गुजरे, शेख अब्दुल कुद्दूस गंगोही रहमतुल्लाह ताला अलैह। इस वास्ते मैं कहता हूँ ना कि हर सिलसिले वाले को जिसका जिससे सिलसिला है, अब देखें ना कि लोग कहते हैं बैद की ज़रूरत है जी, तो मुजद्दिद अल-फ़सानी नूं बैद की लोड़ सी, इन्हां दे वालिद गिरामी नूं की लोड़ सी उत्थे जाण दी, या हुजूर दाता साहब नूं की लोड़ सी अपने किसी आदमी शेख की बैत करन दी, या हुजूर गौसुल आज़म रज़ी अल्लाह तआला अन्हु नूं की लोड़ सी कि जेड़े गौसुल आज़म सारे दे वड्डे गौस, उन्होंने की लोड़ सी किसी दे हाथ देण दी। उन्होंने भी ये पता सी बंदा गौसुल आज़म ते दाता ते शाह मोइनुद्दीन बंदा बनदा ही तां है कि जदों कि शेख दे शेख हाथ देवे तो। हाँ जी, इस तरह कोई भी किसी बंदा आखे जी मैं डायरेक्ट अल्लाह को मंगा, देंदा रब ही है, देंदा अल्लाह की ज़ात ही, देती अल्लाह की ज़ात ही है, पैदा करने वाली रब की ज़ात है, राज़िक़ खालिक मालिक सब अल्लाह ही है। लेकिन अल्लाह ताला ने अपने एक नीचे लोगों को मनसब अता फरमाए, किसी को नबूवत का मनसब, किसी को रिसालत का मनसब। हमारे आका मौला को सब नबियों की इमामत का मनसब अता फरमाया, और फिर हम गुनाहगारों को उनका उम्मती बना दिया है। हम क़यामत वाले दिन ये फ़ख्र से कहेंगे कि हम किसके उम्मती हैं? जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के उम्मती। तो हज़रत शेख अब्दुल अहद रहमतुल्लाह ताला अलैह जब शेख अब्दुल कुद्दूस गंगोही की बारगाह में हाज़िर हुए ना, तो कहा कि हज़रत मुझे मुरीद फरमाएं।
انہوں نے کی فرمایا؟ آج تسی ویکھو اے گل سنن والی او تا آج تسی آخنا جی بچہ تھوڑا چلن پھر جو گورنمنٹ سکول پاؤ. آپ نے فرمایا کہ نہ اتنے تک مرید نہیں کراں گا جب تک اللہ تعالی کے رسول کی شریعت پڑھ کے نہیں آئے گا. او چا کہہ دو سبحان اللہ. سمجھ میں لگتا کوئی نہیں ہے پھر کل نہ گل. ہاں جی آپ نے فرمایا حضرت شیخ مجدد والد صاحب نو کہنا نے حضرت شیخ عبد القدوس گنگوئی چشتی رحمت اللہ تعالی علیہ انہوں نے آکھیا جاؤ جناب پہلے شریعت پڑھ کے آؤ تو پھر میں تہاڈا ہاتھ اپنے ہاتھ ہی دیاں گا. کیوں کہ تانوں شریعت کی سمجھ آ جائے گی. پھر شریعت عمل کرنا دسنا میرا کام ہے تے کامیابی دینا رب ذوالجلال دا کام ہے. تے جس انہاں پھر عرض کی دی حضور اگر تسی دنیا تے نہ رہے تو انہاں دی کیونکہ اس وقت عمر بڑھاپے سی آخر جب میں نہ رہا تو میرے پیچھے حضرت میرے صاحبزادے ہیں نا شیخ رکن الدین رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے ہاتھ دینا. ہاں جی حضرت شیخ عبدالاحد رحمت اللہ تعالیٰ علیہ پڑھتے سن تے حضرت شیخ عبد القدوس دا وصال ہو گیا. اس تو بعد پھر حضرت شیخ رکن الدین رحمت اللہ تعالیٰ علیہ کو خلافت بھی لئی تو انہوں نے بیعت بھی ہوئے. آپ دے والد گرامی سلسلہ چشتیت بیعت سن. پھر آپ 971 ہجری پیدا ہوئے. پھر آپ بھی پہلے آپ دے والد گرامی دی بیعت سن سلسلہ چشتیت بیعت سن. پھر نقشبندیہ دے بھی خلافت ملی کہنا کولو حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ علیہ. پھر آپ نے تعلیم حاصل کی تھی. اصل پہلے تعلیم ہے ہی دین سی. ہوں تو اعلیٰ تعلیمہ کٹ لئیاں نا اعلیٰ تعلیم. اور یار اعلیٰ کیڑی تعلیم ہے یار؟ سائنس مسلمانہ دی ایجاد. ہاں جی اے تسی سائنس پڑھو یا سائنسدان پڑھو سارے مسلمان ہیں سب. اے انگریز آئے سائنسدانہ کو لو عرب آگے پہلے عربی سکھی پھر سائنس سکھی پھر جا کے اپنے علاقے جا کے تو پڑھا گئے سن. انہوں دی حالات تو پڑھ لو برطانیہ دے امریکہ دے حالات پڑھ لو. اے پہلے کون سن؟ انہوں نے تو پتہ ہی نہیں سی روٹی کیویں کھانی. انہوں مسلمانہ کو ہر سے سکھ کے آج مسلمانہ دے غالب آ گئے. شیخ مجدد نے دسیا کہ لوگو جس لئے اسلام مغلوب ہو رہے تو پھر کسی شے دی پرواہ نہ کرو. پھر جس کی گردن نہ جھکی جہانگیر کے آگے. پھر جہانگیر ہوئے تو بھاویں دین اکبری کٹی پھر دا ہوئے. پھر نہ پھر اللہ تعالیٰ دے رسول دا دین دا اللہ بلند کرو. چاہے تو انہوں قلعہ گوالیار بھی جانا پہ جاوے چلے جاؤ 2 سال پابند ہو جاؤ چاہے 10 سال پابند ہو جاؤ لیکن اللہ تعالیٰ دے رسول دا دین دا علم بلند ہمیشہ واقع کرتے رہے. اس دے وچ ہی نجات ہے. بہرحال مکتوبات شریف 5 جوہر پہلے آپ دے حالات لکھے نے. مکتوبات شریف میرے کو ہے پہلے 5 جوہر ہاں جی آپ دے حالات زندگی دے لکھے نے. آپ دے صاحبزادے آپ دے خلفاء آپ دے حالات زندگی آپ نے کتنے پڑھیا. سرہند اصل کی سی. ہاں جی سرہند جڑا سرہند شریف ہے نا سرہند ہند دے اندر یہ پہلے ایک جنگل دا بے امان جنگل سی. بہرحال یہ بھی ایک شہر اپنا آباد ہویا مختصر. سارا کہندے جنگل ہند کہندے شیر دی جگہ. اس وقت آپ نے فیروز شاہ دے دور جے شہر آباد ہویا. بڑا مختصر میں عرض کروں حضرت شیخ احمد سرحدی رحمت اللہ تعالیٰ علیہ نے دین کی تبلیغ فرمائی اور دین کی تبلیغ ایسی فرمائی کہ ایران عراق پتہ نہیں کتنے علاقوں انہاں دیس عام لوگ نہیں یہ ایسی ہے توڑے ورگے شاڑے ورگے غریب لوگ نہیں. حاکم وقت وزرائے اعلیٰ کئی ملکچ آپ دے آکے مرید ہو گئے. آپ دا حلقہ جڑا نا دینی تعلیم دا اتنا پھیل چکیا سی اتنا وسیع ہو چکیا سی کہ آپ دے کئی لوگ بلکہ جڑے ہندوستان دا بادشاہ سی جنہیں دین اکبری کٹیا ہاں جی اس دے وچ بھی کئی وزیر کئی وزرائے اعلیٰ آپ دے جڑا بیعت سن آپ دے معتقد سن آپ کو لوگ فائد حاصل کر دے سن. لیکن کئی رافضی قسم دے بھی وچ ہے سن وزیر کوئی ہندو پنڈت قسم دے بھی ہے سن. انہوں نے انہوں برگلایا بادشاہ نو آکھے جی نہیں جی وہ ایک سیاسی شخصیت ہے جی سیاسی شخصیت. ہاں جی اس دے بھی لکھیا سارا کچھ لکھیا دے انسان مکتوب. اس واسطے میں تمہیں آخنا کہ جڑے نقش بندی ہو مکتوبات شریف پڑھنے چاہیے. تو مکتوبات شریف آپ نے فرمایا کہ ایک مکتوب شریف دا میں آخنا کہ بندہ لکھاں کروڑا بھی جڑا اگر خرچ کرو تو وہ کم ہے. ایک مکتوب آپ کا ایک فرمان مجدد الفسانی رحمت اللہ علیہ. کیوں کہ اس واسطے میں کہہ رہا کہ آپ دا کوئی ایک حکم ایک عمل قرآن تے حدیث کے خلاف نہیں. انہوں نے دین اکبری کر لیا دین الہی کر لیا دین اکبری کر لیا تے اکھے جی تساں انہاں نوں سدو سیاسی شخصیت سر ہند شہر دے اندر جڑی ایک
انہوں نے بڑے الگ احباب نے ساڑھے وزیرہ دے بیچ بھی انہوں نے کئی مرید ہیں. میں شارٹ کر عرض کرنا گلاں دا کافی لمحیاں نے. اس وقت تسی انہوں نے سدو تو لہذا اس طرح کرو کہ اپنے دربار دا سجدہ بھی لازم کر دیو. جیڑا تواڈے دربار وچ حاضر ہوئے تو پہلے سجدہ کرے. ہاں جی حضرت شیخ مجدد رحمت اللہ تعالیٰ علیہ جس سے حاضر ہوئے تو لوگ آ کے سجدہ کرو. آپ نے فرمایا نہ جس کی گردن نہ جھکی جہانگیر کے آگے. ہاں جی جس کے نفس گرم سے گرمی حرار. ہاں جی وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان اللہ نے بر وقت کیا ہے جسے خبردار. آپ نے فرمایا نا اے بندہ سانو تو رب دا حکم اے بھی ہے کہ نبیوں دی قبران دے اگے بھی نہیں جھکنا. ساڑھے کائنات ہے رب تو بعد افضل ہیں نبی ون نبیوں جو جناب محمد رسول اللہ ون صلی اللہ علیہ وسلم و علیہ وسلم. اسانو دا شریعت حکم ہی نہیں. ایک عام جی ہے بندہ اے بادشاہ ادھے کہ میں جھک جاواں. فرمایا نا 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 کدی بھی نہیں جھکاں گا. اور آپ دی وزیر آکھن لگا حضور اس نو قلعہ گوال یار چھڑ دیو. آپ نے فرمایا کوئی پرواہ نہیں. قلعہ اسا اندر ہوئیے یا باہر ہوئیے گل قرآن دی کرنی دے رب دے یار دے فرمان دی کرنی. آپ میں اندر ہوئیے تے باہر باہر ہوئیے جتھے مرضی ہوئیے گل اسا اللہ تعالی دے رسول دی اندر بھی کریں گے تے باہر بھی کریں گے. اتھوں پتہ یہ چلتا ہے کہ اہل حق پر ظلم و ستم ارباب اختیار شروع سے کرتے چلے آ رہے ہیں. کیوں کہ جب اہل حق حق بولے گا تو ظاہر سی بات ہے کہ ارباب اختیار کو تکلیف ہوگی. جس طرح آپ پاکستان کا جو ہے وہ اندازہ لگا لیں جب بھی حق بولا جاتا ہے اس حق والے کو اٹھا کر کوٹ لکھپت جیلے چھڑ دو. ہاں جی کیمپ جیلے چھڑ دو. ہاں جی کوئی کیڑی جیلے چھڑ دو. آپ نے فرمایا کہ نا نا بھاویں قلعہ گوال یارے جو ہوئیے بھاویں جیل دے اندر ہوئیے تے بھاویں باہر ہوئیے اساں گل کیدی کرنی اللہ دی کرنی دی جاؤ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی کرنی بس. اس واسطے ساڈے اندر گرمی احرار ختم ہو چکی. ساڈے اندر اسلام دی محبت ختم ہے. اس واسطے ساڈے اندر گرمی احرار ہے ہی نہیں. ہاں جی سانو اسلام دا گرم نہیں ہوندے. انج تو کوئی مینوں تانوں گال کٹ جاوے اسی میں آکھنا گھر لٹن تک چلے جاؤں گے کٹ دیاں گے سارا کچھ تباہ کر دیاں گے. لیکن کوئی رسول اللہ نو گال کردا رہے صدیق اکبر نو کردا رہے ساڈی سراں تے جوں کدی نہیں رنگی نعوذ باللہ من ذالک. لیکن نا ساڈا بھی عقیدہ ہوئی ہے جو مجدد الفسانی رحمت اللہ علیہ سارے اچھا بولو سبحان اللہ. الحمدللہ اسی نقشبندیاں نو بھی سلام ہے چشتیاں نو بھی سلام ہے سوروردیاں نو بھی سلام ہے. ہاں جی اس تو بعد سارے نو سلام ہے. کیوں کہ سارے ہاں تو ایک اور گل بھی سنا دیں. حضرت میرے استاد گرامی جنہاں کو میں حفظ کیتا انہوں نے ایک والد گرامی انہوں کو پوچھا گیا کہ بھائی اے شافی حنبلی مالکی تے حنفی یہ چار مذہب نے اہل حق کیڑا ہے. آپ نے کی جواب دیتا؟ آپ نے فرمایا حق ایک شہر ہے. حق ایک شہر ہے. حنبلی بھی اسی حق والے پاسے جائے گا شافی بھی اسی حق والے پاسے جائے گا. ہاں جی چشت اپنا دوسرا مالکی بھی اسی حق والے پاسے جائے گا تے حنفی بھی اسی حق والے پاسے جائے گا. یہ چاروں ہی حق تے نے چاروں ہی حضور دے غلام نے. اسے واسطے چاہے چشتیہ ہوئے چاہے سوروردیہ ہوئے چاہے نقشبندی ہوئے چاہے جیڑا مرضی ہوئے چاروں سلاسل ہی حق تے نے. چاروں سلاسل دا عقیدہ یہی ہے کہ آقا کریم علیہ السلام دی ذات بابرکات سارے نبیوں تو افضل اور اعلیٰ ہے. اور جناب صدیق اکبر اس امت شیخ الاسلام رضی اللہ تعالی عنہ صلی اللہ علیہ وسلم. میں ایک مکتوب شریف حضرت دا مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ دا تھوڑے سامنے پیش کرنا. اے مکتوب شریف آپ نے ایک ریاست جو لکھیا 545 صفحہ نمبر دے تے ایک ریاست انہوں لکھیا. اس ریاست دے چند علماء تے چند سادات کرام تے چند لوگوں نے لکھیا.
کیوں کہ آپ ہر وقت جیڑا دین دے چبلی ماردا سی آپ اس دے خلاف ہو جانا سی. آپ سمجھتے نا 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 خبردار دین دے وچ کوئی نویں گل رائج نہیں کرنی نہ دین وچ کوئی گل کرنی. اس واسطے تو بادشاہ دے سامنے آکھیا نا نا جس کی گردن نہ جھکی جنگیر کے آگے. بادشاہ دے سامنے گردن نہیں جھکائی، فرمایا کہ نا یہ گردن صرف رب کے سامنے جھکتی ہے اور کسی کے سامنے نہیں جھکتی. ہاں جی مکتوب شریف ہے جی دفتر دوم تے مکتوب شریف 15. آپ کو حضرت مجدد الفسانی رحمۃ اللہ تعالیٰ علیہ کو کسی نے یہ پیغام دیا کہ سامانہ ایک قصبہ سی انڈیا دے وچ، آپ انہوں کسی نے خبر دیتی. ایک گل سننے والی عقیدے والی بھی ہے کہ حضور کے ایک مولوی صاحب نے اونا خطبے دے وچ حضرت سیدنا صدیق اکبر، حضرت سیدنا فاروق اعظم، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دا ذکر انہیں خطبے تے لینا چھڑ دیتا. ایک گل میں اس واسطے آہستہ آہستہ کر رہا تھا کہ تم سمجھ آؤ. حضرت مجدد الفسانی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اتھوں دے چند علماء تے چند سادات کرام نے ایک خط لکھیا، مکتوب لکھیا. آپ نے فرمایا کہ تھوڑے علاقے دے ایک مولوی صاحب تے انہوں نے یہ نام لینا چھڑ دیتے. مینو اس طرح معلوم ہوتا ہے کہ وہ کوئی مولوی صاحب دے اندروں رفض دی بدبو آندی ہے، یعنی رافضی ہے. مطلب کہ یہ سمجھ جاؤ کہ یہ تینہ صحابہ دا مخالف، تسی چپ کر کے بیٹھے ہوئے. اور آپ نے یہ بھی آکھیا کہ جب اس کو یہ کہا گیا کہ حضرت آپ نے خطبے کے اندر خلفاء کے نام نہیں لیے، تو بجائے اس کے وہ جواباً یہ کہتا کہ میں بھول گیا یا آئندہ لوں گا یا ٹائم مختصر تھا یا کوئی جواز بنا کر یہ بات پیش کرتا تو اس کی بات سمجھ آتی. تو جواباً اس نے یہ نہیں کہا، جواباً ایک چوری تو سینہ زوری اس طرح کرنے لگا. ایک اس نے نام نہیں لیے خلفائے اربعہ کے یا خلفائے ثلاثہ کے، تو اوپر سے یہ کہتا ہے کہ یہ کوئی اہل سنت کی شرائط میں سے ہے، خطبے کی شرائط میں سے ہے. یہ کون سا خطبے میں شرط ہے کہ خلفائے اربعہ کا نام لینا؟ نقشبندیوں سنو، اے تھوڑے نقشبندیاں دے سردارن ساڈے امامن شیخ مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ، ایویں نہیں مجدد الفسانی انہوں آکھ دے. انہاں دا فیض ہے کرم والا شریف، شرک پور شریف، کیلا والا شریف، جتنے نقشبندیاں یہ سارا انہاں دا ہی فیض ہے. اور نقشبندی اچھے بولو سبحان اللہ. اور انہوں فیض چاروں سلاسل سے ملے ہوا ہے. ہاں جی جب انہوں کو یہ پتہ چلا کہ وہ نام نہیں لے رہا، فوراً پکڑ کی، فرما کہ نا تم یہ کہتے ہو نا کہ خطبے کے شعار میں سے نہیں ہے، خطبے کی شرائط میں سے نہیں ہے. ٹھیک ہے، بالکل نہیں ہے. خطبے کی شرائط میں خلفاء کا نام لینا بالکل نہیں ہے، لیکن پترا اے پتہ لگ جاندہ ہے کہ جیڑا خلفاء دا نام نہیں لیندہ اور رافضی ہے، جیڑا لیندہ ہے وہ پتہ لگ جاندہ ہے پکا سنی ہے. ہاں جی اچھا بولو سبحان اللہ. اس واسطے یہ آپ کا فرض بنتا ہے اس کو خبردار کرو یا ایسے خطیب کو نکال دو کہ جو لوگوں کے دلوں میں رفض پھیلائے، لوگوں کے دلوں میں صدیق اکبر کی نفرت پھیلائے، لوگوں کے دلوں کے اندر فاروق اعظم کی نفرت پھیلائے. یارا جیندے پیو نو کوئی گال کڈے تے اسی ساڈے پیو نو کوئی گال کڈے اسی اونوں پکڑ لینے خبردار تو ساڈے پیو نو گال کڈی. تے حضرت شیخ احمد سرہندی کون سن؟ حضرت فاروق اعظم دی اولاد سن. تے اگر وہ نہیں مندہ سی تے آپ چپ رہے دے؟ فرمایا کہ نا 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 میرے جد امجد فاروق اعظم بھی ہیں، نبی پاک کے سسر پاک بھی ہیں، اور وہ ہیں جو روضہ رسول میں تشریف فرما بھی ہیں. ان کے نام تو نہیں لیتا
تیرے دل سے تیرے اندر خبث ہے، روافظ کا خبث تیرے اندر بھرا ہوا ہے، خبردار اینو کر دے باہر۔ کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر کائنات افضل ترین انسان ہے تو مجدد الحسانی دا عقیدہ ہے او شریک اکبر دی ذات پاک ہے۔ بس نقشبندیو، چشتیو، سروردی، قادریو سارے سن لو، ساڑھے سلاسل اکابر اولیاء دا یہی طریقے یہی عقیدہ ہے کہ کائنات دے وچ نبیوں تو بعد اگر مخلوق دے وچ افضل ترین انسانن تو شیخ الاسلام جناب سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ۔ اے میں شیخ الاسلام کیوں آکھ رہا ہوں؟ آگے کدی نہیں آکھیا، اس دی بھی ایک وجہ ہے۔ اس واسطے میں آکھنا کہ اولیاء اللہ دیاں جتنیاں کتاباں نا، چلو زیادہ نہیں، کم از کم ایک انسان نے پڑھی ہوئے، اور کشف المحجوب شریف اس دے وچ جس وقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا داتا صاحب نے ذکر فرمایا نا، کہ سب تو پہلے لفظ ایو استعمال فرمایا کہ شیخ الاسلام صدیق اکبر واسطے اے رسالہ ہے۔ اس دے اندر اے بھی جس پچھلے دو میں جنا پیسے جمع کرائے رسالے میرے کو آ گئے نے تو لے لینا۔ اے رسالہ عقائد گنج بخش، چاہے چشتی ہوئے، نقشبندی ہوئے، سوروردی ہوئے، قادری ہوئے، جیڑا بھی ہوئے، اور رسالہ ایک گھر رکھے اور انہوں مکمل پڑھے۔ کتنے صفحے ٹوٹل؟ 32 صفحے صاحب۔ میں آخنا عقیدہ اینج ہو جائے گا، لوہے کول بھی پکا ہو جائے گا۔ شیخ الاسلام اس دے وچ ایک حدیث ہے کنز العمال شریف دی، اسے رسالے چ ہے، تسی میرے کو لے لینا۔ ایک کو 30 روپے کیڑی قیمت ہے؟ جنہیں پیسے دیتے ہو میرے کو لے لینا، جنہیں نہیں دیتے ہو اگر لینے ہوں تو میرے کو آئے پہنے لے لینا۔ اس دے وچ ایک حدیث پاک نقل ہے، حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ، غالباً انہوں نے روایت ہے، کنز العمال شریف دی حدیث ہے، اس دے وچ ہی ہے۔ ہاں امام زین العابدین مولا علی رضی اللہ تعالیٰ عنہ جنگ صفین تو جسے لے واپس لوٹے نا، تے بنی ہاشم دے ایک نوجوان نے مولا علی کو پوچھا، اے امیر المومنین تو انو اکثر جمعے تے ایک کہندیا سنیا ہے، تسی اکثر فرماندے ہو، کی فرماندے ہو کہ یا اللہ جس طرح تو نے، وہ بندہ مولا علی تو پوچھ رہا ہے کہ اے علی اکثر تسی جمعے دے گل کر دے ہو کہ اے اللہ جس طرح تو نے اصلاح کی، کس کی؟ خلفائے راشدین کی۔ کون دعا کر رہے ہیں؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جمعے تے، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ جمعے تے اللہ دی بارگاہ دعا عرض کر رہے ہیں، یا اللہ جس طرح تو نے شیخ اپنا خلفائے راشدین کی اصلاح کی، ایسے ہی ہماری اصلاح فرما۔ مولا علی کہہ رہے ہیں جس طرح صدیق اکبر دی اصلاح فرمائی، جس طرح فاروق اعظم دی اصلاح فرمائی، جس طرح عثمان غنی دی اصلاح فرمائی، یا اللہ جس طرح خلفاء دی تو اصلاح کی تھی، اسی طرح میں علی دی بھی اصلاح فرما۔ اے مولا علی دعا کر دے سن۔ اچھا پھر وہ بندہ پوچھ رہا ہے تو بتائیے اے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ یہ خلفائے راشدین کون ہیں؟ عبادہ سی نا بندہ تابعی، بتائیے کہ یہ خلفائے راشدین کون ہیں؟ اے مجدد الفسانی دا عقیدہ نے جنہیں آپ نے ان خطیب نو پڑھیا، خبردار کہ تو خلفاء دا نام نہیں لیتا۔ مولا علی کو پوچھا گیا یہ خلفائے راشدین کون ہیں؟ تو جس لئے انہیں پوچھا نا، اس لئے ہوتے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھیاں جو اتنے آنسو آئے، داڑھی مبارک آنسو نلتر ہو گئی۔ آپ نے فرمایا ہوئے تو ایک گال پوچھنا ہے کہ وہ کون ہے؟ وہ دونوں ابو بکر صدیق اور عمر، وہ ہیں جو دونوں ہدایت کے امام ہیں۔ اللہ نے ان کو ہدایت کا امام بنا کر بھیجا ہے۔ اور آگے کی فرمایا کہ نبی پاک علیہ اپنا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس دن جواب دیتا، فرمایا کہ وہ دونوں ہدایت کے امام ہیں اور دونوں شیخ الاسلام ہیں رضی اللہ تعالیٰ عنہما ورضی اللہ تعالیٰ عنہ۔ مولا علی نے فرمایا ابو بکر نو کی، اچھا بولو سارے کی، کہ نے فرمایا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے صدیق اکبر کو کیا فرمایا؟ شیخ الاسلام کہا۔
फारूक आजम को शेखुल इस्लाम कहा, तो फिर वही बात दाता साहब रहमतुल्लाह ताला अलैह ने कश्फुल माजूब शरीफ के अंदर लिखी है। तो सबसे पहले हजरत सिद्दीक़ अकबर के लिए शेखुल इस्लाम का जो है वो लफ्ज़ इरशाद फरमाया। इस वास्ते फारूक आजम हो, सिद्दीक़ अकबर हो, उस्मान अली हो, हमारे वो इमाम हैं। तो मुजद्दिद अल-फ़सानी ने रहमतुल्लाह ताला अलैह ने यही अकीदा हमें दिया है। 1000 गालिबन 34 के अंदर आपका विशाल शरीफ है। हाँ जी, पूरे हिंद के अंदर बल्कि हिंद से बाहर भी दीन इस्लाम का परचम बुलंद फरमाया और फिर दुनिया वालों को बताया कि दुनिया वालों, कायनात में अफजल तरीन नबियों के बाद हैं तो वो सिद्दीक़ पाक की ज़ात है, फारूक आज़म की ज़ात है, उस्मान अली की ज़ात है। सारे नक्शबंदियाँ का यही अकीदा है ना, यही अकीदा है ना, असा सारा सुनिया का यही अकीदा है। अल्हम्दुलिल्लाह, अल्लाह के फजल नाल साडा ईमान मुजद्दिद अल-फ़सानी दे भी साडा अकीदा है, दाता साहब दे भी अकीदा, बाबा साहब दे भी अकीदा। क्यों? ये दीन दे सरचश्मे, ये दीन दे सरचश्मे जिन्हें तो दीन फैलाया। मुजद्दिद अल-फ़सानी हो, शेख मुजद्दिद अल-फ़सानी रहमतुल्लाह अलैह हो, शाह मोइनुद्दीन वल मिल्लत हो, दादा साहब हो, ख्वाजा साहब हो, जो भी सलासिल हैं, इन सब का जो है मरकज, मंबा और मावा कौन है? जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह से दुआ करते हैं कि अल्लाह ताला इस आमद मुस्तफ़ा के महीने के तशद्दुक़ से इन औलिया अल्लाह से हमें वाबस्तगी इख्तियार करने की तौफ़ीक़ नसीब फरमाए। ये रिसाले चाहिए, पक्का अक़ीदा हो जाएगा इंशाअल्लाह। जेड़ी गल दी समझ ना आई मैं समझावांगा। और नक्शबंदी हजरात जो पढ़े लिखे हैं, ख़ास तौर पर उर्दू समझते हैं, उनको मकतूबात शरीफ पढ़ने चाहिए, उनको मकतूबात शरीफ का मुताला करना चाहिए। उर्दू में है, उर्दू इतनी मुश्किल भी नहीं है, आप पढ़ सकते हैं। इंशाअल्लाह दिल के अंदर नूर पैदा हो जाएगा और मुजद्दिद अल-फ़सानी की मोहब्बत पैदा हो जाएगी। दुआ करते हैं अल्लाह ताला इन औलिया अल्लाह का जो है वो इनसे हमें वाबस्तगी इख्तियार करने की तौफ़ीक़ नसीब फरमाए और इनकी तालीमात पर हमें अमल करने की तौफ़ीक़